لا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين بلند صلوات وسلام على سيد الأنبياء والمرسلين بعظمة المصطفى صلوات ونسيه ووزيره وخليفته ووارث به علم الأولين والآخرين بالرخصار قائم صلوات الذي رمت له الشمس مرتين ضربات علي في يوم الخندق أفضل من عبادة سقل نار عباس دی بھیڑ دے شیر بچڑے کامنان کے نشان دے آگئے تو گف گئے کاربر آئے تو پر گفاتے لائین نے قتال کرائے دوڑ دے دیگر آئے امات دکھرے اور جڑے بال واپس نہیں آئے انہاں پترا دے آئے گو لڑکی تے گئی شہر مولا ہے قبول فرماوی دین تے بڑا خرچہ ہے تیری اور میرے سائڈ رکھئیہ دا بہت زیادہ خرچہ ہے تعریف درونا سب سے پہلے اجڑیے سب سے پہلے اجڑیے رکھئیہ صاحب بہت زندگی دوران میرے ہاتھ توجہ رکھے ہے اتنا خرچہ میں وہ خرچہ دسنا ہے تو جڑی لاہور رول رول کے مار گئی ہے میرے بھائی بڑسن مولا دا علم وہ بڑسن عباس بے بس ہو کے لتھا کی میں واہ بھائی جملہ ہور مولا دی مسائل دیا خان تیرے جگر کیوں بے بس ہائے لیکن سی وہ دسے سی آلیا دیا میری دا برکا کیوں اگر کے لتھا ہے واہ بھائی واہ بھائی تھوڑا جائے دا آواز نظام دے چھٹ دے مردہ او دسے سی امیری دا مان سیدان دے دو برکے آئی بھی آلیا دے
مطلب پھر کاروبار برکت پاوے ایک آزاداری دا سلسلہ آواز کھولی ماں حسین دی راضی انہیں جوانوں تسا میرے ہاتھ لکھے نظام بنتے رہے بندے نہیں گزے انہا سپیکرہ نال آزاداری محتاج نہیں صرف تواڈا ذہن بیدار ہونا چاہیے آزاداروں بڑا خرچہ ہے لاہور علی مخدومہ سائیڈ دا دیتے آتن میں خرچہ گناواں میری سائن دے 6 بچڑے پھر دین تے لگ گئے مخدومہ دا سیر دا تاج امیر مسلم جیسا بادشاہ اور مخدومہ دیاں 2 دھیاں جڑیاں اسلام دی خاطر شہید ہو گیا آؤ نظر دسا 2 پتر میری مخدومہ دے کوفے باپے نال گئے جڑے عید آلی دیہاڑی کافر دیاں منتاں کر کے آتے ہیں نام مار ساڑیاں بہنر عید مناور دے تھوڑا بیدار ہمیں یار ماحول تو منتشر ہو گیا مجمع تیرے ذہن بیدار ہونا چاہیے آزاداری دا تیرا ایک ایسا مقام ہے اس جگہ نو ایسا ایک شرف ہے جیڑا بھی مولانا مدہ خان جا آزادار آئے اس نو سین بوہر مانگی اتھے بڑا بڑا دار سنیدہ ہے آزاداروں 2 میری سین دے بچڑے شام میں غریبہ لگی بھائے نکھر گئے عددارت 2 میری سائن دے کربلا شبر مرا چھوڑے آدھن دسا جڑی مخدومہ دی 2 دیاں دی شہادت ہے نا جوانوں بڑی اوکھی گئی شہادت ہے بڑی اوکھی گئی شہادت ہے بندے پترہ دی برداشت کر لیں دن مگر پترہ دی ہو دی تا نہیں پترہ تو نہیں بوین دی جوانوں دیاں دی شہادت بڑی اوکھی ہے عددار دی آئے جگر چو نکلے جوانہ تیری آئے دا منتظرہ عددارہ میری سین شام میں غریباں تو بعد کربلا دے ٹبیاں دے وچنا میری سین دیاں گلیں دی ودیے بچیاں گلیں دی ودیے میری سین جیسے لے ویکھے نا شہزادیاں نظر نہیں آئی ایک شہزادی میری سین ویکھ کے آدھی فضا دی مارو دلے تائی تیری ہائے نکلے جوانا فرمایا آنا میری شہزادی نظر نہیں پہی آندی آواز آئے کربلا دے میدان چنو گولیے جوانا ایک جاتے نا بی بی فضا دے قدم روک گئے بی بی قدم روک کے آدھی رکیہ جلدی آیا بتا دیر ہوگی واہ بھئی واہ جا اونچی جے نظر آئیے میری شین دھی دے کولا بیٹھیے عزادار دی ان بے بس یار آئے نکلے بیدار ہو تھوڑا جیا عزادارہ میری شین دھی دے لاش تے آ بیٹھیے میرا دل درد ہے جوانے میں روایت بڑی اوکھی دی ہے پتہ کیویں برداشت کر سو بزرگاں دے بے واسا ہے نکلا ہوئے تو میں دعا سمجھتا جوانوں میری شین دھی دے لاشیں تے بیٹھیے بڑا اوکھا دیا اشارہ ہے جڑا تیرے حوالے کرے نا عزادارہ میری شین دھی نے ایک چاہے جو شبیر قاسم چاہے واہ واہ شبیر انج چاہیا جو قاسم اور ماں حسین دی راضی انہیں تے دوئی میری شین دی شہزادی کوفہ دیئے شہیدہ پڑا میں رکیہ دی دی شہادت تیری ہائے نہ نکلے اے گوڑی نہیں گھڑتا عزادارہ میری شین جڑے دے کوفے آئیے نا کافلہ لائے کہ کوفے مخدومہ محمودہ نے لکھا نا جڑے میں باپے دا سار لٹکے ہویا کوفے دے مین گیٹ تے میری شین ویکھتے آتی ہے بابا میں اس حالت میں اتنا ویکھنا چاہتے ہوں مخدومہ یہ گال کیتی ہے میری شین دیں اے گوڑے تو میں اپنا محمل تو نہ آرام دینا بچے دلیتے بی بی حقد مار کے آدھی سجاد وانا تیرا پہلا کوفے کا قضیہ بھیڑ مار گئی ہے واہ بھائی واہ ماں حسین راضی میں جب منگو دعا شاءاللہ عید آلے دہاڑے کوئی یتیم نہ ہو گئے عزادارہ 1 سال بابے دی شہادت تو بعد نا جوڑی کفہ دے وچ روندی رہی ہے مشہور دے قید خانے دے وچ جوڑی قید رہی ہے سال دے بعد نا مشہور جڑے ویلے عید گزری ہے نا قربانی دی اس عید کیتی ہے نا عید تو مہینہ سوا مہینہ 2 مہینے پہلے اس جوڑی رہا کیتی ہے جس لے انہوں پتہ لگے نا آل محمد دی اولاد ودرون دیئے جوڑی اس رہا کیتی ہے تبے کیا دے جوڑی میں جانا حکومت جانے تُسی ٹور جاؤ متمان ملدے ہو واہ بھائی متمان ملدے ہو وہ جوانہ جوڑی کوفے دیاں گدیاں چنا رول دی ودیئے کوفے دیاں گدیاں دے وچ ودی رول دیئے نہر دا بھی واقعہ ملدے جوانوں نہر تے آئیے جوڑی دریا دے کنارے تے درخت دے سائے تلے بیٹھے رہن پھر درخت تے سوار ہوئے تاریخ جی میں مل دیئے
پھر درخت تے بیٹھے آتے کہتے پایا نکا سید ویکھ کے آتا ویرر امت تو میں ندا فائدار لگ گئی اس درخت سوار ہو گئے ہیں جوڑی سوار ہوئی ہے اے روایت دے مطابق حارث بن عروہ دی نوکرانی دریاہ تو پانی بھرن آئیے دریاہ تو جڑے پانی بھرن لگی ہے نہ کے بیٹھیس دو چاند جائے شہزادوں نے چہرے پانی کے چلے دھرائے درختہ نے بیٹھ کے آدھیے ماں تا مر گئی اسی جنہوں نے تو جائے پوتر نکھڑ گئے ہو گئے جوانہ جلدی دنال آدھی ہے ماں درخت تو لے آؤ میں تو ان کو نہیں یادی نکا سید ویکھ کے آئے دھرا ددا بند پھیلتا ہے ویکھ کے آتا ویرون اللہ بھی نہ پیا میں نے نانے دی امت پہ اعتماد کوئی نہیں رہ گیا عزدارہ ویکھ کے آتی ہے جوڑی ڈرو نہیں نا آج اس قسم دی اعتماد نہ آ میں نے محمد دی قسم ہے میں تو خود نہ آفا جوڑی رو کے آتی ہے پردے کاؤں چھاڑے نانے نے کلمہ ہن جنہ سال پہلے آلیہ دے بیٹھے آئے شبیر مار چھوڑے واہ بھائی واہ ماں حسین دی راضی ہونے عزدارہ جڑے نے ویکھی ہے ڈوری ہے اپنا جوڑی نو ڈر کھا گئے جوڑی نو ڈر کھا گئے ڈر دی وجہ تو اے ہون درخت تو نہیں لاندی جوڑی نے ویکھ کے آدھی ہے سر تے چنگا تے ردا ویکھ کے آدھی اگر رکھ ہوتا ہے میں تواڈے پیراں تے رکھ دیا اگر جو مر جاؤ گا میں عباس دی قسم نکا سید نامہ لکھ کے آدھے ویرن دس جا مامے دی قسم تے چاہ دیئے جوڑی لے آئیے اس روایت مطابق اے نوکرانی دے نال حارث دے گھر آ مہمان بنی دوسری روایت دے مطابق جوڑی رلدی ودی کوفہ دیاں گڈیاں دے وچ اکثر جڑا پچھلا دور ہے نا پچھلا دور او دور اس وچ اگر مسجداں دے مسجداں دے وچ رش ہوے انا رش تے جڑے دوسرے لوکاں نوں ویکھ کے آدے نے حسینی لوگ جڑے اس ٹائم تے نماز پہ پڑھ دین قرآن پہ پڑھ دین نوافل پہ پڑھ دین جوانو رات دا ٹائم کوفہ دیاں گڈیاں جوڑی ودی رلدی ہے جڑی حارث دی بیوی ہے نو مومنہ ہے وہ قرآن پہ پڑھ دیئے قرآن پڑھ دیا اس آیت پہ آئیے انما یرید اللہ لجرحبا جنہوں سے آیت تلاوت کی تھی نا نکا سید پرداری ہے بڑا سید قدم رٹ گئے بڑا سید روک کے آ گئے ویرن ہاتھیا قسم دی امید لگ پئی ہے واہ بھائی واہ ماں حسین دی راضی نے فرمایا کفن دی امید لگ پئی ہے نکا سید جلدی نال واپس آئے آؤ نہ ایک تواڈی تفران کے میں اتھاؤں عقیدے نال جڑے بندے نہیں نہ لاہور جا سکے سال دے وچ آؤ اس منبر دے روانگی نال منبر دے حوالے نال نہ آج میں تھوڑے مخان لاہور علی سائن دیواں بولو میرے نال دیوائے مخان تواڈی ہائے نکلے بے وقت تیرے دیگر جو ہائے نکل سی عزدارات تے عید تے نہ جا سکے ہوئے نا آ تیری طرف میں مخان مخدومہ نتوانو لا کے دینا اے مخدومہ دے سامنے نا آئے ویکھو تواڈی طرفوں اپنی طرفوں گل چیز یتیمی مسکین دا پٹکا تو آتے میں آدھا پیا ہاں میں تھکی ہو شام میں سفر آگئی پر صبر عجیب دکھائے نہیں کاربائی کنو بھر کے شام پائے موقع سفر دکھائے نہیں تے جڑے جن جلی اکبر تے چھے بچڑے ہوئے لگی رائے نہیں میں نام عباس دے ای داس چاہ کبھی ملنے لاہور بھی آئے نہیں واہ بھائی واہ ماں حسین دی راضیوں نے عزدارہ جوڑی رو دی جلدی دے نال نہ دروازے تے ڈر کھا گیا جوڑی نو خوف کھا گیا خوف دی وجہ تو نہ بے بس ہو کے دروازے تے نہ ہاتھ ماری اس قرآن پڑھنا بند کیتا ہے جلدی دے نال مناسب مقام تے قرآن رکھیے دروازے آلے پاسے ٹریے اس دروازہ لہائے جی میں دروازہ لائے نہ دٹھے محفوم چڑھ جائے شہزادے نظر آئے دروازہ لا دیا سار بیا دیئے بسم اللہ میرا گھر نہیں ہے تو آقا گھر ہے کوفہ دے حالات بڑے خراب ہو گئے آ جاؤ چلاؤ ماجید ہونے جن تو سلام ہو جوانوں دو میں شہزادے حویلی کے داخل ہو نگاہ بنا دے نکان میں دھار ہاتھ لا کے کھلو رہے گا اے ہر
हारिस की बीवी बैठी रही है जोड़ी के पास बैठी रही है, कभी निके शहजादे बैठी है, कभी बड़े शहजादे बैठी है। वेख के हैरानगी ने उंगल मुंह पा के आती है, मेरा बेटा तुम कौन हो? तुम्हारी तारीफ का लह गई है जरा कुरान है। फरमाया मेरा नाम तो सब दूसरे हो नहीं, मैंने दसो तुसा किस भी हो? सैयद रो के आना जिगार के हाथ रख महल्ले बन हाशिम क्यों आया? असा मुस्लिम के नाम हाँ वेख के आ दिए, कदमा के हाथ ला के आ दिए, मैं सदके बजा है तो मुस्लिम के यतीम बदरू देना अज़दारे खाई। आज मैं किताब दा वाक़िया पढ़े है, आज किताब दा खज़ीना तो मसाइबे लिखण वाले का अलामा नियाज़ हुसैन मेहदी लाहौर भी विफाक दामना दे रहायशी है जिन्हें तारीख रकम की है। और फरमाते साल दे बाद न जोड़ी, साल दे बाद जोड़ी रिहा होगी। वो फरमाते मैं के लिखा ते के पढ़ा ते के सुनावा। और तारीख सावत लिख दे रो रो के जोड़ी ने गिरफ्तारी वास्ते कमीने ऐलान करवाए, जिथे मुस्लिम की जोड़ी मिल बजे ना मुस्लिम की जोड़ी गिरफ्तार कर लायो। जवानों मुस्लिम की जोड़ी कुफे दी गलियां दे विच छुट्टी होई है, निक्का ते बड़ा एक पे बिना गले बावा पाक सुटे है। ए कमीने घोड़े दौड़ा के गलियां पे उठे आए जिथे यतीम छुटे हैं। और जवाना एक लाइन घोड़े पे बैठे जो मैं जोड़ी में जगावा दुआ नहीं वेख के आता तू न जगा तन जगावन दादा नहीं आता आप मैं जगावा। जवाना लाइन घोड़े पे बैठे तो जल्दी ना गोवा शदाबे नहीं हो जा तो यतीमी का प्यार भी कहना शदाबे उठी गया मुंह तुम्हें रस निकले आए। अम्मा फरमाया अम्मा अज़दारों से गली दे विच एक बीबी है, उसके पुत्र का नाम इब्राहिम है, जनाब इब्राहिम के नामे नाल इसनू पुत्र रात का टाइम है तो गली में वधे तो घर नहीं आया। ये पुत्र की तलाशी के वास्ते ना बच्चे ने लाया हुआ, हालात कुफा दे बड़े खराब हो गए। ये जल्दी के नाल गड्डी चाहिए इसके देखिए सिपाही खलोते दो निके सैयद जेड़े मरीज खलोते जेड़े देश देखिए ना मुझे तजादम जुल्म पे कर दे तेरे बेवा साए निकले जेड़े देखिए जालिम जुल्म पे कर दे तो मुंह तुम्हें बस निकले। इब्राहिम रो के आता जियो मेरे परदेस रब्बा, जनाब मुस्लिम का नाम रो के आता जियो मेरे परदेस रब्बा। इस दुई मेरे साथ मारे आयो मेरा चांद इब्राहिम रो के आता जियो मेरी उजड़ी अम्मा जदा प्रिय मेरी आंखें ना मेरा सोना लाल इब्राहिम देख के आता है अम्मा नरवा सन दुश्मन अजय मरेंदे होते। अज़दारा जल्दी दे नाल दिल ते जुमले असर कीते ए जल्दी दे नाल आई है वेख के आदि जालमो क्यों मरेंदे हो वेख के आदि ने भागी गए वेख के आदि एक काम से भी भागी गए काम से भी भागी गए। तेरी मर्जी जिवें तू मसाइब सुन मैं एक खैरायत होंदी साईं दी तरफ मसाइब दी ना जाकर दी इंतजार न जुमलियां दी इंतजार इन्हां दियां दे विच तुसीं इहो कोई जवाब सकदे हो। हाय अकबर तेरी जुट्टी जवाब दे बड़े अरमान बंदे दी बेबस हाय निकल आंदी है। अज़दारो ए जल्दी दे नाल आई है वेख्या दी जोड़ी नूं छोड़ो ए नहीं ना दिन असां नहीं छोड़ना इन्हां बड़े जुल्म कीते जोड़ी दे पासे वेख के आदी है आप शहीद हो वैसा तुम्हारी खातर आप मरी वैसा थोड़ा ना मरी वर देती। जवानों इन्हां ज़ालिमां तलवार चलाइए बीबी के पास तलवार आने लगी है। इब्राहिम हाथ जोड़ के आता है साढ़े मगर आपने न रोगा ऐसा कदी आपने मगर किसने तो रोंदे नहीं फिरते। अज़दारों जोड़ी रुलदी रुलदी हारिस के घर आई। ए हारिस की बीवी ने ना सटो रूम जिसनू अज असीं आदे कमरियां दे उत्ते होंदे कमरा इस जिथे किसी के वंजण का इनकार ही नहीं कोई जा सकता हो जोड़ी उत्थे लाया आई। इस जोड़ी के वास्ते दो बिस्तर बनाए जिवें दो बिस्तर बनाए ना निक्का सैयद रोंदा रही है बड़ा सैयद रो के आ गए माई दो नहीं एक बिस्तर बना के वेख के आदि है तो सदो भी रो तो बिस्तर में एक क्यों बनाया और बड़े सैयद की गल सुनी आए जवानो साई के नहीं जाओ तो सुनो जवानो तेरी हाय भी निकले ना तो सैन राजी है तो ना भी हाय करे तो मखलूमा राजी है जवाना मगर एक मसायब का एक इस्तकबाल होता है और सोने अंदाज नाल करो मां हुसैन की राजी होने बड़ा सैयद रो के आता है जदा के मदीने बात भी खड़े आ बापे को समझा हाई जदा मक्के तू बापे नाल कुफे आया आ बापे को समझा हाई जदा दा बापे कुफे मार
ماریا گیا نا ماں تے پیو دگا میری ماں تے پیو میں عزادارہ جلدی دے نال نہ اے لائے کے بستر بنا کے آئیے اس لنگر کھوائے کوئی ایڈا اس لکمہ پیار نال کھوائے نہ لکمہ تو سید نکھے دا بغاس منہ جو نکلے آج ساری ماں ہو لہا آج سانو پیار نال کھانا کھوا لہا اس لئے رنی راج راج کے رو کے آدھی کل کوئی بھی نہ گیا نہ مدینے توانو کو چاویں میں مردانہ لباس پا لے سا مردانہ لباس پا لے سا توان توانی ماں تھا پہنچے سا آزادارہ دے دے چھڑے آتے بکھے آئے ایٹی بڑی غربت ہے جوانوں انان دے پیو امام جناب امیر مسلم بادشاہ دی میت نو لاش نو ہاتھ لاؤں دا حکومت نو اجازت کوئی نہیں اجازت نامہ مرگ دے یار وہ اعلان کرائے انہا کھجڑا مسلم دی لاش دفنے سینا اسا ہو دے گھر نو لوٹ لسائے جوانو ایڈا غریب مسلم وکیل حسین عزادارہ مردان چو کئی نہیں دفنایا رات کا ٹائم مشن تمار ہمارے جاسر دیا بیویا مردان لباس پائے مردان لیا پنگا شہر کے رکھ لیا آج رات نے وکیل حسین دی لاش چاہیے کوفہ بھی مسجد دیوار نہ دفنا کے آدھی حسین راضی رہے آئے واہ حسین راضی رہے آئے عزادارہ ایڈے بڑے دوکھے ماں حسین دی راضی نے ایڈا بڑا دوکھے بڑا بڑا دیکھو اس جوڑی نال حضرت عباس کو کیڑا پیار ہے دیکھو اس جوڑی دی ماں نال حضرت عباس کو کیڑا پیار ہے دیکھو جوانوں پنجی محرم دریائے سندھ کے کنارے تھے میری مخدومہ دھیاں نالا کھلوتے یہ بیدی ویکھ کے آتی ہے ادھی علی دی ہے خضر نبی نواخن راہ بنا دے علی دی رو کے آتی ہے پھیر کا میں غازی بھی ہاں ایتن پیار نشینا پیان مار لینا تبیدیاں دا مان پیا نشینا بیدی آدھی میری دیا پھیڑ تا میں غازی دیا خیزر نبی مکیمی آنکھا میں نگاہ بنا دے دے اجا نان لگے دے دلہ دریاد تے تھلے پانی دے انتے مولا عباس کا گھڑا دوڑ باندھ دے بیدی انہورلی مان کو جاوا کہ پھرلی مان کو جا لہایا میری سیڑی لو اجا دارا رکیہ سیڑ بیتے آدھی اکھی تے پردہ کرنا ہے تننے عرب کا ایک قانون نشین بھی بیدی رو کے آدھی ہے آج کوئی بات ہو گئے آنا شکریہ دی طور دکھاتے راج تیرے ہاتھ جو میں لگے تیرے دیگر کی حاجت نے جواتا بیدی رو کے آدھی ہے شکریہ دکھاتے تیرے ہاتھ جو میں لگے مولا کا سار گردن کے جا گھوڑے کے لگ گئے مولا رو کے آتا نہ روا میرے بازی ہو گنا تو بگنا چنہ رلے واہ بھائی واہ میرے بات میں ہوئے نا تو جنگلہ چنہ رلے عزاداروں بڑا نقصان ہے عقیل دے ویڑے دا اے بڑا خرچہ ہے عقیل دے ویڑے دا دیکھو تو حسین دی قربانی تو وقت دیئے جناب رکیہ دی قربانی عزاداروں ماں حسین دی راضی انہیں میرے ویر پہنچا سن ماں حسین دی راضی انہیں عزادارہ ہوڑ رات ٹائم ہویا اے لائن حارث داخل ہوئے پھر ویکھ کے آدھی آدھ رات ٹائم کتھاوے ویکھ کے آدھے مسلم دی جوڑی رہا ہو گئی ہے میں جوڑی گلندریاں جوڑی میں نظر نہیں آئی ویکھ کے آدھے جوڑی گلندے میری سواری بھی مار گئی ہے اے لئین نبی بھی ویکھ کے آدھی حیاء لوگوں کا انہوں نے مامے تلے گھر بنوا کے لکھا تو انہوں مرے لے ویکھ کے آدھے نہیں انعام دا لالچ ہے انعام دا لالچ ہے اے بغیرت گھر گل تھے کر دے اے جوڑی خواب چی ڈران آلی نہیں اے خاندان خواب ڈران آلی نہیں اے خواب نو سچ کران آلی خاندان ہے عزاداروں گھر چگل پہی ہوں دیئے بڑا سید نکے پھرانو نا جھولی سمائی بیٹھا ہے حارث دلی بھی بیٹھ کے پہی آتی ہے تو جوڑی جو نے ہوئی ہے جوڑی جو نہیں ملی تو وال کیا ہویا بیٹھ کے آتا ہے جوڑی نہیں نہ ملی اسا مسلم دا جڑا حال ہے نا مسلم نو جوڑی نو جائیں کیتا رہا اسا مشہور نو کس دیگا گلیگا چھ مرا چھوڑی ہے اسا کیا وال کے ہویا بیٹھ کے آتا ہے انہوں بھئیا لاش کے آئیر حکومت کے بندے بے حرمتی نہ ہٹا چھوڑے واہ بیٹھ کے آدھی وال کے ہویا بیٹھ کے آدھا ہو دی لاش کے بندے ناچ ناچ کے ٹھول لگائیں بیٹھ کے آدھی وال کے ہویا بیٹھ کے آدھا مشہور بے حرمتی نال ماری آگی ہے جنا بندے شہزادے سنے آئے نا مشہور بے حرمتی نال تے بندے ظلم نال ماری آگی ہے جلدی نال بندے بھراد کولا کے آدھا آٹھ کھو محسن ماری آگی ہے
آواز دیا کون جناب مشہور ماریا گئی عزادارہ نکا سید دے بڑا بھرا ایک بید باواں گالج پاک نا تو رو رو کے آدھے چاچا مشہور تیری دیا دی جو تیلی دے بڑے عربان جی میں روندے بیٹھے اللہ اے لائن ابن لائن دے کھان تے شہزادیاں دا آواز کی ہے ویکھ کے آدھے بیوی نو دس سے جوڑیے اے بچے کیسے جڑ روندے ویکھ کے آدھی کہے ہمسائے دے بال حسین عزادارہ ویکھ کے آدھیے کہے ہمسائے دے بال حسین ویکھ کے آدھے من تالے دی چابی دے ویکھ کے آدھیے گم ہو گئی ہے ایک بار آنکھ بنا ہو گئے سو عزادارہ ویکھ کے آدھیے چابی گم ہو گئی ہے جوان لعین ابن لعین ایک پتھر چاہے پوڑیاں تے چڑھنا آئے در تے تالا نظر آئے اس کمینے تالے تے پتھر مارے تالا ترٹ گئے جوانوں نے تالا ترٹا ہے نا اس لعین دروازہ آئے شاید ریاض لکھن اس کتے ابن کتے چراغ راشن نہیں کیتا اس مناسب نہیں سمجھیا اندھارے میں رچنے لعین پیر بتا مرندے کوئی سید بیٹھا ہے تنر معاف کرے گا جوانوں اے اگا بدھتا ہے سید پچھا ہٹ دے اے اگا بدھتا ہے سید پچھا ہٹ دے جوانوں سید زمین تے بیٹھے اے کتے دا پیر لکھ سید نبات تے آئے سیدہ دا مارے نہیں تیرے مہمان تیری دگر کی حالک نجوانا بڑی خموشی نہ چھڑے یاد نہ مسائے نظر کے استقبال کریے جوانا سیدہ دا مارے نہیں اچھا یتیم تے اسیر بھی ہے جوانا لین بنے لین ہو پیار کی تاج ہاتھ چلایا سیدہ دیا تلیاں پھٹی دیا لگیا ودا سیدہ دے کمینہ میرے بھرا دے ساتھ وال چھوڑ کتنا مار نہیں میں مار میں دارنا بھرا جوانا جوڑی بلایا اس کمینے سہت وچ آیا سکوت جناب جوڑی کھڑا کر کے در چھڑیے ساری رات کمینا چھتا رہی ہے جوڑی کھڑا پی رہی ہے جتا نہیں ہوا کمینے جوڑی نو چھڑیا جوانا بندہ بھرا سجے پھریا نکا کھپے بھر پیا جوانا کمینے ذلفیت نبیا تیرا پاڑیا مکان چا جوڑی دے ہاتھ نپی آیا جنا نوی پاڑی دے آیا ہاتھ نپی آیا تری چھیڑی دے آکے شگا دیا جو چھوڑ دتا ہے جوانا شگا دے دے بھار جھڑنے لگے آئے نکا سیادہ دا ویرانہ کوئی کترئی دے میری پیشان کھاٹ گئی ہے آواز آگئے سیادہ پہ بھرے دیا جوانا اور میرے آلوی کی آئے مستشار کرے نظام کافی سارا تیم ہوگی ہے جوانا ہی بھی جلدی نال قریب آگیا دیا کتا جوڑی بنا مار میرے جیدیا بنا مار سکسے وے کے آدیا مری ویسا بسنے کے لال نہ مری ولدی اس قدر میں تلوار چاہیے بیوی نہ سار بھاڑ والی جدا کیتا ہے 4 سالہ بھی تھیے جڑی دوڑ کے مقام بھی چھت چڑھ گئی ہے تلوار کی آدیے تم سے بے خیرت مسلمانوں سارے گھر مہمان پہ مری دے گا آواز آدھنا نہ چھڑائے گا نہ کوئی نہیں منگال ساکر گھر گیا دیا مولا ساری ہوئے جلدی پھر دے پہ مری دے واہ بھائی واہ اترے بھی چگی دیہارے پہلے تو سعید ادھر ہاتھ گزاری جلانا تو بیٹھے سی ہر کھار دے چوئی دے بعد ہر بندے جلوار دے گانے سے رسی باغ بہر بردانی واسطے لایا ہے ایک امینہ تیری دے گانے چندسیا بازار چھکڑا کر گیا با میری قربانی زہرا دلان آزادہ دا میری قربانی یتیم عزادارہ جوڑی نو لائے گیا مقامہ کھائی کو ٹین زیادہ ہو گئے عزادارہ جوڑی نو بڑھ دریا پہ لائے آیا دو جوڑی دریا
دریاب آئیے ویک کے کمینا دا جلدی کرو چولے لہا امام لہا نکا بھرا بچے دوتا ہے بچہ نکے دوتا ہے بچہ سیادہ گئے غازی دا بھرے جاؤ پہ گھبرا پیو گیا ہے نکا سید رو پہ آتا ہے گاؤں کھاجیا ویلا جاتا گیا ہے بچہ سیادہ گاؤں کھیلے کیڑا منظر یاد آئی نکا سید رو پہ آتا ہے آئی یاد گیا روا جتا ترنے مارے ہما پیار کرے دی ہے رہیے نا سہاگ سکتی ایک اعلان